اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِي الظَّالِمِينَ۔ بوئے بوئے تو منگنا بری گل بری چیز نہیں کوئی سوال ورگی، بوئے بوئے تو منگنا بری گل بری چیز نہیں کوئی سوال ورگی، ہستی ویکھی نہیں اور کریم ایسی، بی بی آمینہ دے پاک دے لال ورگی، تیاں پتراں والیو تسیں دسو ہے کوئی آل حضور دی آل ورگی، محمد صدیق صدیاں بیت گئیاں سنی نہیں اذان بلال ورگی۔ صدق اللہ العظیم۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق لجپال غریب نواز غوث اعظم دستگیر بگڑیاں بنانے والا ہے، زمینہ آسمانہ دا نظام چلانے والا ہے، ساریاں تعریفاں رب رحمان دی ذات واسطے، ان گن تلا تعداد بے حد و حساب درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء خطیب الانبیاء، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے تے تساں احباب دے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی، صاحبوں اور ساتھیوں، سماعت فرمانے والی پردہ نشین ماؤں بہنوں، میں آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ رب رحمان دی توفیق دے نال اپنے والدین تساں احباب دیاں دعاواں دے نال قرآن و احادیث دی روشنی دے اندر سیرت ابراہیم علیہ السلام دا تذکرہ کرنا چاہنا، کیونکہ قربانی دی آمد ہے۔ دعا ہے کہ اللہ رب رحمان مینوں صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور میرے سمیت سانوں ساریاں نوں نبیاں دی سیرت سن کے ان دے مطابق اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ دوستو، بزرگو، احباب و حاضرین، اے جڑی دنیا ہے نا، اے دنیا ازمائشاں دا گھر ہے، مصیبتاں دا گھر ہے، پریشانیاں دا گھر ہے۔ محبوب علیہ السلام نے فرمایا الدنیا سجن المومن و جنت الکافر، جڑی دنیا دی زندگی مومن واسطے قید خانہ ہے، مومن واسطے جیل ہے، مصیبتاں پریشانیاں ازمائشاں، کافر واسطے دنیا دی زندگی جنت ہے، عیش و آرام دی زندگی ہے، لیکن کل قیامت دے دن اون دے واسطے جڑی ہمیشہ دی زندگی ہے وہ دوزخ جہنم ہے۔ اس واسطے اللہ رب العالمین جنہ بھی زیادہ اللہ دے قریب بندہ ہوئے اس بندے تے زیادہ اللہ دیاں ازمائشاں آیا کر دیاں نے، بندہ جنہ بھی اللہ دے قریب زیادہ ہوئے گا اندے تے ازمائشاں زیادہ آن گیاں۔ ہمیشہ اپنیاں نو ازمایا جاندہ، بگانیاں نو کوئی نہیں ازماندہ۔ اللہ رب العالمین دیکھ دے نے کہ پانڈا کچا ہے کہ پکا ہے، مینوں واقعی منن والے نے کہ نہیں، کہ چھوٹی جی پریشانی ازمائش آئی کہ رب نو بھلا دیتا۔ آؤ ذرا غور کریا جے، اللہ رب رحمان نے فرمایا ہے
قرآن دے اندر وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ کہ اے جڑی دنیا ہے نا اے فتنہ ازمائشاں دا گھر ہے، مصیبتاں دا گھر ہے، تسی رب دی طرف ہی لٹائے جاؤ گے قیامت دے دن۔ تے جیڑے بندے نے ازمائشاں تے مصیبتاں تے صبر کر لیا ان دا صلہ جنت ہے، ان دا صلہ رب دی رضا ہے۔ جیڑا ازمائشاں تے بھٹک گیا، صبر نہ کر سکیا، تحمل مزاجی دے نال کھڑا نہ ہو سکیا، او بندہ اللہ اکبر کامیاب نہیں ہوئے گا۔ اس واسطے اللہ نے ہر بندے نو مومن نو آزمایا ہے، صحابہ نو آزمایا ہے، نبیاں نو آزمایا ہے طرح طرح دیاں آزمائشاں دے نال، لیکن ساڈیاں جڑیاں آزمائشاں نے ساریاں مصیبتاں پریشانیاں کٹھیاں کیتیاں جان نبیاں دی ایک آزمائش دا بھی مقابلہ نہیں کر سکدیاں۔ سب تو زیادہ اللہ نے اپنے برگزیدہ پیغمبراں نو آزمایا ہے، پیغمبراں تے آزمائشاں آئیاں نے طرح طرح دیاں مصیبتاں آئیاں نے۔ اللہ جی نبیاں دا گناہ تے غلطی کوئی نہیں، لیکن نبیاں نو کیوں آزمایا گیا؟ اللہ فرماندے نے میں نبیاں نو انہاں دی امت واسطے آزمایا ہے کہ امت نو پتہ چل جائے اگر نبی تے مصیبت پریشانی آ سکدی ہے تے ساڈے تے بھی آ سکدی ہے۔ نبیاں تے جدوں آزمائش آئی انہاں نے کیڑا راہ اختیار کیتا ہے تے سانو کیڑا کرنا چاہیدا ہے؟ اسی چھوٹی جی آزمائش تے ڈگمگا جانے ہاں، پریشان ہو جانے ہاں۔ اسی طرح اج میں جلیل القدر پیغمبر سب تو برگزیدہ اللہ دے محبوب پیغمبر حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی آزمائش دا تذکرہ کرنا چاہنا۔ آؤ ذرا اللہ دے قرآن دے غور فرمانا اور اپنے سینیاں نو نور نال منور کر کے لے جانا۔ اللہ تعالیٰ سانو قرآن دی سمجھ عطا فرمائے۔ اللہ نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اپنی زبان نبوت جو اعلان فرما دو۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِن ذُرِّيَّتِي قال لا ينال عهد الظالمين۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ رب العالمین دا قرآن ہے، اللہ دے قرآن نو توجہ نال سنیا کرو۔ اللہ فرماندے نے میں ابراہیم علیہ الصلوۃ والسلام نو چند آزمائشاں دے نال آزمایا۔ اللہ اکبر کبیرہ۔ تے اللہ تعالی فرماندے نے ابراہیم علیہ الصلوۃ والسلام دیاں آزمائشاں کوئی چھوٹیاں آزمائشاں نہیں گیاں۔ ابراہیم علیہ السلام نو میں رب نے آزمایا ہے تے اللہ خود فرماندے نے فَأَتَمَّهُنَّ تے ابراہیم علیہ السلام ساریاں آزمائشاں جو کامیاب ہو گئے تے اللہ فرماندے نے جدوں ابراہیم علیہ السلام ساریاں آزمائشاں جو کامیاب ہو گئے تے میرے رب نے فرمایا قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا جا ابراہیم علیہ الصلوۃ والسلام میں تینوں پوری دنیا دا امام مقرر کر دیتا ہے، تینوں میں رہبر تے رہنما بنا دیتا ہے۔ تے اگے حضرت ابراہیم علیہ السلام رب دے کولوں فوراً سوال کر دینے خدشہ پیدا ہو گیا ہے، کہندے نے قال ومن ذریتی اللہ میری اولاد دے بارے تیرا کی اعلان ہے؟ اے تے میرے بارے اعلان ہے، میری اولاد دے بارے ذرا دسو نا۔ اللہ فرماندے نے قال لا ینال عہد الظالمین جڑے ظالم لوگ نے نافرمان لوگ نے انہاں دے نال میں رب دا کوئی عہد تے معاہدہ کوئی نہیں۔ جڑے تیرے نافرمان ہون گے او میں رب دے بھی نافرمان ہون گے۔ اللہ اکبر کبیرہ۔ نبیاں دے نافرماناں دے نال رب دا کوئی عہدہ نہیں، بھاویں او نبی دے پتر ہی کیوں نہ ہون، بھاویں نبی دے رشتہ دار ہی کیوں نہ ہون۔ اللہ اکبر کبیرہ۔ ایتھے کہندے نے اللہ اکبر کبیرہ فلاں سانو قیامت دے دن پیر فقیر بچا لوے گا،
کبیرہ حضرت نوح علیہ السلام اپنا لختے جگرے لیکن سامنے پانی دے اندر غرق ہو گئے ہے, اپنے بیٹے نو نہیں بچا سکے. ان دی وجہ کی ہے؟ حضرت نوح علیہ السلام دی گل نہیں مننی, حضرت نوح علیہ السلام دی نافرمانی کیتی ہے. تے ادھر حضرت ابراہیم علیہ السلام تے غور کریا جے. حضرت ابراہیم علیہ السلام دی سب تو وڈی عظم ہے جڑے گھر دے اندر ابراہیم علیہ السلام دی پیدائش ہوئی ہے نا, جس گھر دے اندر ابراہیم علیہ السلام پیدا ہوئے نے, انہاں دے ابو دا نام ابراہیم علیہ السلام, دے والد دا نام آزر ہے. اللہ اکبر کبیرہ. ابراہیم علیہ السلام دا ابو بتاں نو پوجا ہی نہیں سی کریا کردا, بلکہ اپنے ہتھاں دے نال بت بنا بنا کے ویچیا کردا سی. جس گھر ابراہیم علیہ السلام پیدا ہوئے نے او کاری شرک دا گہوارہ ہے, او کاری شرک دا گڑا ہے. کتنی بڑی آزمائش ہے. اللہ اکبر کبیرہ. او دنیا کائنات دے لوگوں حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے نبوت دے نال ہمکنار فرمایا ہے. ویندے نے کہ میرا ابو بتاں نو بنا بنا کے لوکاں دے سامنے ویچدا ہے, لوکی پھر اون دی پوجا کردے نے. کتے پتھر دے بت بنائے جاندے نے, کتے لکڑی دے بت بنائے جاندے نے. میرے ویرو توجہ کرے آجے. حضرت ابراہیم علیہ السلام دی پہلی آزمائش کی ہے. جس گھر دے اندر پیدا ہوئے نے ابو کافر ہے, ابو غیر مسلم ہے, بتاں نو بنان والا ہے. تے ابراہیم علیہ السلام نے اللہ دی توحید دا آغاز اپنے گھر دے اندروں کیتا ہے نا. میرے ویر سب تو پہلے اپنے آپ نو صحیح کرنا ہوئے گا, اس تو بعد تہاڈی تبلیغ دا اثر ہوئے گا. اسی خود تے عمل کردے نہیں, لوکاں دے بڑے فتوے لگانے ہاں. خود تے عمل کردے نہیں, مولویاں تے بڑے فتوے لگائے جاندے نے. خود تے عمل کردے نہیں, ایک دوسرے تے تانو تشریح بڑی کرنے ہاں. سب تو پہلے اپنے آپ نو پرکھیا کر, اپنے گریبان دے اندر چانکیا کر میں کی چیز ہاں. اللہ اکبر کبیرہ. اس تو بعد لوکاں دی طرف انگلاں کریا کرنا. جب تک تو خود ٹھیک نہیں ہوئے گا, تیرا ضمیر ٹھیک نہیں ہوئے گا, تیرا دل ٹھیک نہیں ہوئے گا, انی دیر تک کوئی بھی ٹھیک نہیں ہو سکتا. اپنے گھر دے اندروں آغاز کیتا جائے. اگر تیرا گھر بے نمازی ہے, اگر تیرے گھر دے اندر ٹی وی VCR چل رہا ہے, تیرے گھر دے اندر ڈرامے تے فلماں پیاں چل رہیاں نے, تو لوکاں نو کیویں کہہ سکنا ہے کہ بھائی نماز پڑھیا کرو؟ لوکاں نو کیویں کہہ سکنا ہے اللہ دے دین دی طرف آ جاؤ؟ کدی نہیں ہو سکدا. پہلے اپنے بیٹے نو تبلیغ کرو, پہلے اپنی اہلیہ نو تبلیغ کرو, اپنے بچیاں نو تبلیغ کرو. جدوں گھر دا معاملہ ماحول ٹھیک ہو جائے پھر باہر نکلنا ہوئے گا. نہیں تے لوکی اشارے کرن گے, مولوی صاحب لوکاں نو تے وعد و نصیحت کر دے جے, تہاڈے گھر دے اندر تے ٹی وی لگیا ہویا ہے, لوکاں نو وعد و نصیحت کر دے جے, تیرا ابو تے نماز نہیں پڑھدا, تیرا بیٹا تے نماز نہیں پڑھدا. عام دنیا دا معاشرہ ہے نا, لوکی گل کرنوں نہیں رہندے. اللہ اکبر. حضرت ابراہیم علیہ السلام دا ابو کافر ہے, اپنے گھر دے اندروں توحید دا آغاز کیتا ہے. میں نہیں کہندا, سورت مریم میں رب دا قرآن ہے. اللہ اکبر. ایت 44 تے 41 دے اندر اللہ فرما رہے نے, فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا يَا أَبَتِ إِنِّي قَدْ جَاءَنِي مِنَ الْعِلْمِ مَا لَمْ يَأْتِكَ فَاتَّبِعْنِي أَهْدِكَ صِرَاطًا سَوِيًّا يَا أَبَتِ لَا تَعْبُدِ الشَّيْطَانَ إِنَّ الشَّيْطَانَ كَانَ لِلرَّحْمَنِ عَصِيًّا يَا أَبَتِ إِنِّي أَخَافُ أَن يَمَسَّكَ عَذَابٌ مِنَ الرَّحْمَنِ فَتَكُونَ لِلشَّيْطَانِ وَلِيًّا
قال راغب انت عن آلهتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا قال سلام علیک سأستغفر لک ربی انہ کان بی حفیا واعتزلکم وما تدعون من دون اللہ وادعوا ربی عسى اللہ اکون بدعاء ربی شقیا۔ اللہ رب العالمین دا قرآن ہے، اللہ تعالیٰ فرماندے نے رب دی کتاب دے اندر ذکر ابراہیم علیہ السلام دا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، ابراہیم علیہ السلام دا تذکرہ کیتا گیا ہے۔ ابراہیم علیہ السلام کون سے؟ کان صدیقا نبیا، اللہ دے سچے برگزیدہ پیغمبر گزرے نے، اپنے ابو نو کہندے نے، اپنے ابو دے کول چلے جاندے نے، باپ کافر ہے لیکن ادب دا تقاضا نہیں چھڑیا، احترام دا تقاضا نہیں چھوڑیا۔ اور نوجوانوں میری گفتگو تے توجہ کرے آجے، اللہ اکبر، جڑے اپنے ابو دے نا فرمان نے، اپنے ابو دی گل انہاں نوں چنگی نہیں لگدی، اگر انہاں دا والد اللہ اکبر کبیرہ انہاں دی تربیت کردا ہے تے ابو نوں کیا جاندا ہے، ابو تینوں کی پتہ ہے ماحول ہی انجدا بن گیا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے والد دی کیویں تربیت کی تھی؟ اذ قال لی ابی یا آباتی، اے میرے ابو جی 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 کر کے بلا رہے نے، جی جی دے اندر بڑیاں محبتاں نے، جی جی دے اندر بڑا پیار ہے۔ ابو کافر ہے لیکن بدتمیزی نہیں کی تھی، ابو غیر مسلم ہے لیکن ادب دا تقاضا نہیں چھڑیا۔ یہی نبیاں دی سیرت ہے، یہی نبیاں دا سبق ہے۔ فرماندے نے یا آباتی، اے میرے ابو جی، اے میرے ابو جان، لما تعبدون، اللہ تو علاوہ جنہ دی تسی عبادت کر دے جے، اللہ تو علاوہ جنہ دے سامنے تسی چک دے جے، ما لا یسمعون ولا یبصرون ولا یغنی عنک شیئا، ابو جی نہ تے او سن سکدے نے جنہ دی تسی عبادت کر دے جے، ابو جی نہ تے او ویکھ سکدے نے ابو جی جنہ دی تسی عبادت کر دے جے، ولا یغنی عنک شیئا، ابو جی او کسے نفع نقصان دے مالک نہیں، تانوں کچھ بھی نہیں دے سکدے، ابو کیوں رب تو علاوہ انہاں نوں پکار دے جے؟ اللہ اکبر کبیرہ، یا باتی انی، اے ابو جان، قد جانی من العلم ما لم یاتک فتبینی احدک صراطا سویا، اے میرے ابو جی جڑا مینوں رب نے علم عطا فرمایا او تہاڈے کول علم کوئی نہیں، میری گل من کے تے ہدایت دے رستے تے آ جاؤ، تسی کامیاب ہو جاؤ گے۔ یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا، ابو جی مینوں ڈر لگدا ہے تسی شیطان دے کتے رستے تے نہ چل پو، شیطان دے شکنجے دے اندر نہ آ جاؤ۔ اگر تسی شیطان دی گل من لوی تے جڑا شیطان ہے او کھلم کھلا رحمان دا دشمن ہے، اللہ دا نافرمان ہے، شیطان دے رستے تے نہ چلے آجے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے ابو نو سمجھا رہے نے، اپنے گھر دے اندر توحید دا آغاز پہ کر دے نے، ڈائریکٹ توحید دی دعوت دیتی، کوئی لچک پیدا نہیں کی دی۔ اج کہندے نے مولوی صاحب تو ہولا رکھیا کرو، لوگ انج دے ہو گئے نے، جدوں نبیاں نے توحید دے معاملے دے اندر ہاتھ ہولا نہیں رکھیا، پھر اسی کیوں رکھیے؟ کیونکہ العلماء ورثۃ الانبیاء، نبیاں دی وراثت اللہ نے علماء نو عطا فرما دیتی ہے۔ ساڈا حق بندا ہے لوکاں نو واضح طور تے حق دسیا جائے، کسی نو چنگا لگدا ہے لگے، مندا لگدا لگ جائے، لیکن نبی علیہ الصلوۃ والسلام دے عقیدے تو توحید تو اسی پیچھے نہیں ہٹاں گے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام دی سیرت سبق دے رہی ہے، فرمایا یا اباتی انی
अखाब अन यमस्सक अज़ाबुम मिनर रहमानि फतकून लिश्शैतानि वलिया। अबू जी मैनू डर लगदा है अगर तुसी शैतान दे रस्ते ते चल पै इन्हां बुतां दी इबादत करदे रहे ते रहमान दे अज़ाब तो तुहानू कोई नहीं बचा सकदा, अल्लाह दियां सख्तियां दे कोलों तुहानू कोई नहीं बचा सकदा। अब्बू जी बात आ जाओ, ये जड़ा शैतान है ये किसी दा दोस्त नहीं जे, ये शैतान बंदियां दा दुश्मन है, शैतान किसी दा दोस्त नहीं हो सकदा। अल्लाह अकबर कबीरा। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने ईमानदारी ना दसिया जे कोई गलत गल आखी है? क्यों भाई? अल्लाह की इबादत की दावत दी है ना, अल्लाह की तौहीद की दावत दी, समझाया अपने अबू नू बड़े प्यार दे नाल। ते हुण अगो अबू दा जवाब सुनिया जे, काला अरागिबुन अंत अन आलिहती या इब्राहिम ला इल्लम तंतही। ऐ इब्राहिम क्या तू सानू उस दी तरफ रगबत दवा रहा है? साडे अब्बा अजदाद इन्हां दी पूजा करदे रहे ते असीं नहीं छड्ड सकदे। इब्राहिम किहो जी तू दावत लैके आ गई है? इब्राहिम किंज दी दावत दे रहे हैं? बाज आ जा इस दावत तो, बाज आ जा इस गल तो। ला तंतही ला अर्जुमन्नका वहजुरनी, ला अर्जुमन्नका वहजुरनी मलिया। बाज आ जा नहीं ते मार मार के तेनू मैं रजम कर देंगा। इस गल तो बाद आ जा, असीं बुतां नू नहीं छड्ड सकदे, नहीं ते मार मार के मैं तेरी तौणी ला ला के तेनू घरों बाहर कर देंगा, मैं अपने घर दे अंदरों तेनू दूर कर देंगा, घरों बेकार कर देंगा। इब्राहिम अलैहिस्सलाम दा अबू गुस्से दे अंदर आ जांदा है। इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम नू अगे सख्तियां करदा है, इब्राहिम अलैहिस्सलाम नू घरों बाहर कर देंदा है। लेकिन इब्राहिम अलैहिस्सलाम दी सीरत दे गौर करिया जे नौजवानों, तानू अज अपने अबू दी गल चंगी नहीं लगदी। अबू तरबियत करदा पुत्र चंगियां बेलियां कोल ब्याह कर, मंदियां कोल ना ब्याह कर। अबू तेनू की पता बेली की हुंदे ने, तेनू की पता यार की हुंदे ने, और जिन्हें तेनू जम्मिया उन्होंने पता ही कोई नहीं। जेड़ा तेरा वालिद है अल्लाह अकबर कबीरा, जेड़ा जन्नत दा दरवाजा है अल्लाह अकबर, वालिदैन नू पता ही नहीं मैं अपनी औलाद की तरबियत किवें करनी है। तू अपने अबू नालों वड्डा हो गए। अल्लाह अकबर कबीरा। मेरे भाईओ सीरत ते ए दस दिए अपनी अम्मी ते अबू दी जुत्ती नू भी मंदा ना आखिया कर, अल्लाह नाराज हो जाता है। सही बुखारी दी हदीस है, एक सहाबी नबी अलैहिस्सलाम दे कोल आके कहंदा अल्लाह दे नबी मेरे अबू ने मेरे ते जुल्म कीता है। आका अलैहिस्सलाम ने इधर मुंह फेर लिया। अगे आके कहंदा अल्लाह दे नबी मेरे अबू ने मेरे जुल्म कीता। आका अलैहिस्सलाम ने इधर मुंह फेर लिया। अगे आके फिर कहंदा अल्लाह दे नबी मेरा अबू मेरे ते जुल्म करदा है। आका अलैहिस्सलाम ने तीसरी तरफ मुंह फेर लिया। आका फरमाते ने जा चला जा मेरी मजलिस चों, तेरा अबू तेरा वालिद तेरे वास्ते अबू एहतराम करया कर हुंदा, वो तेरे ते जुल्म ते ज्यादती नहीं कर सकदा। इस वास्ते मेरे भाईओ अपने वालिदैन दा अदब ते एहतराम करया करो। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ते कितनी सख्ती कीती है, अबू ने मारे घरों बाहर कढ़ दिता है। ते अगों हजरत इब्राहिम अलैहिस्सलाम दा जवाब सुनो, गालियां नहीं कढ़ियां। अबू तू मेरे ते सख्ती करेगा मैं घरों निकल जावांगा, घर छड़ जावांगा। अबू दे खिलाफ बगावत ते उतर आंदे ने, अखबारात पढ़ियां ने। अज नौजवान ने अपने अबू दे अल्लाह अकबर कबीरा गले ते छुरियां चला दित्तियां। अज पुत्र ने खड़े होके अबू नू गोली मार दी है। अज अबू नू घरों बाहर कढ़ दिता गया है। अल्लाह अकबर ए सीरत मुहम्मद है अलैहिस्सलातु वस्सलाम। ए नबी अलैहिस्सलाम दी सीरत सानू दावत देंदी है, ए साडा इस्लाम सानू दसदा है। अल्लाह अकबर कबीरा। इन्नी सख्ती दे बावजूद हजरत इब्राहिम अलैहिस्सलाम दा जवाब सुनिए। फरमाया काला सलाम अलैका, काला सलाम अलैका। अबू जी तुहाडे ते सलामती होवे। काला सलाम अलैका साअस्तगफिरु लका रब्बी इन्नहु काना बी हफिया। मैं फिर भी तुहाडे वास्ते मगफरत दियां दुआवां करांगा, मैं फिर भी तुहाडे वास्ते बख्शिश दियां दुआवां करांगा, मैं फिर भी तुहाडे वास्ते हदायत दियां दुआवां करांगा। अबू जी तुहाडे ते सलाम दियां होण। व आतासिलुकुम अमा तदूना मिन दूनिल्लाह व दू रब्बी असा अल्लाह अकूना बिदुआ रब्बी शकिया।
اور دنیا کائنات دے لوگ ابراہیم علیہ السلام دی سیرت دس دیے ابو پاویں کافر ہوے غیر مسلم ہوے لیکن ادب نہیں چھڈنا اوندا ادب تے احترام کیتا جائے ابو نو سی نہیں آکھیا اوئے نہیں آکھیا گھروں باہر نکل جاندے نے تے دعاواں کردے جا رہے نے ابو جی میں تے سلامتی دیاں ہی دعاواں کراں گا نا حضرت ابراہیم علیہ السلام دی پہلی ازمائش کی ہے اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ چند چیزاں دے نال ابراہیم علیہ السلام نو آزمایا گیا ہے پہلی ازمائش ابو کافر توحید دی دعوت دیتی ابو نے گھروں باہر کڈ دیتا ہے اللہ اکبر کبیرہ اور اپنی قوم دا جائزہ لیندے نے پتہ چلے ہے کہ قوم بھی بتاں دی پجاری ہے قوم بھی بتاں دے اگے گرے ہوئے نے وہ شجر دے اگے کو حجر دے اگے کو پتھر دے اگے اللہ اکبر کبیرہ پریشان ہو جاندے نے اللہ جی کنج دا معاملہ ہے تیرے تو علاوہ بتاں دی بھی پوجا کردے نے تے ساری قوم ہی بگڑی ہوئی ہے ابراہیم علیہ السلام اپنی قوم نو سمجھان واسطے ابراہیم علیہ السلام اپنی قوم نو سبق دین واسطے اللہ اکبر کبیرہ بتاں دے واڑے دے اندر چلے جاندے نے ایک بھیڈاں دا واڑا ہوندا ہے ایک بکریاں دا واڑا ہوندا ہے ایک اونٹاں دا واڑا ہوندا ہے تے رباں دا واڑا ہے اللہ میری توبہ عقل دے تے پردہ پہ گیا ہے ابراہیم علیہ السلام رباں دے واڑے دے اندر چلے جاندے نے جنہاں نے انہاں دی پوجا کردے نے اے ساری قوم میلے تے گئی ہوئی ہے ابراہیم علیہ السلام ویکھدے نے پتھراں دے گھڑ گھڑ کے بوتل رکھے ہوئے نے انہاں دے اگے طرح طرح دے کھانے پئے ہوئے نے اللہ اکبر کبیرہ ابراہیم علیہ السلام بتاں نوں مخاطب ہو کے کہندے نے او طرح طرح دے کھانے پے کھاندے کیوں نہیں ہاتھ دے اندر کلاڑا پکڑیا ہوئے ہے جا کر کے بتاں نوں ہی تیس نیس مچا دیندے نے بتاں نوں ساریاں نوں توڑ متوڑ دیندے نے اللہ دی سرزمین تے واحد مرد مجاہد کلے ابراہیم علیہ السلام نے ابو بھی خلاف ہے گھر والے بھی خلاف نے پوری قوم مشرک ہے لیکن حضرت ابراہیم علیہ السلام کلی ہستی تے کلے انسان نے اللہ دی توحید دے علم واسطے دنیا دے لوگوں صرف ڈر دل دے اندر رب دا ہے اللہ اکبر کبیرہ جڑا بندہ اسلام دے توحید والا ہویا کردا ہے وہ کسے کولوں نہیں ڈریا کردا کلا ابراہیم تے انہاں کافراں دا مقابلہ پیا کردا ہے اج کروڑاں ارباں خرباں مسلمان نے تے کافراں کولوں ڈری جاندے نے ساڈے حکمران اپنی کرسیاں تے بیٹھ کے کمبی جاندے نے راتاں دیاں نینداں اڑ گئیاں نے سون دیاں نیندیاں گولیاں کھا کے سوندے نے نیندر پھر بھی نہیں آندی ہے کی بنے گا امریکہ ساڈے تے حملہ کر دے گا ہے کی بنے گا انڈیا ساڈے تے حملہ کر دے گا کشمیر دے اندر مسلماناں نوں گاجر مولی دی طرح کٹیا جا رہے ہے مساجد مدارس نوں گرایا جا رہے ہے مندر بنان دیاں مزدوریاں اللہ اکبر منظوریاں دتیاں جا رہیاں نے افسوس در افسوس مسلماناں تے افسوس در افسوس حکمراناں تے انہاں ظالماں حکمراناں نے کل قیامت نو رب نو کی جواب دینا ہے اور ظالموں اگر حکمرانی کرنا چاہندے جے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دا مطالعہ کریا کرو کلے ابراہیم علیہ السلام نے چلے جاندے نے رباں دے واڑے دے اندر اللہ نے قرآن دے اندر نقشہ کھینچیا ہے سورت انبیاء ہے اللہ رب العالمین فرما رہے نے فرمایا فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ ایک ہی بندہ ہے نا اسی آنے میرے کلے نال کی بنے گا آئے ہائے ہائے کلا نہیں اندے نال خدا ہوندا ہے اندے نال رب ہوندا ہے اج اسی شرک نو ختم نہیں کر سکتے بدعت نو ختم نہیں کر سکتے بلکہ اسی بھی انہاں دے نال رل جانے افسوس ہے اسی حق تے ہاں حق تے ہون دے باوجود بھی وہ لوگ ساڈے نال نہیں ملدے اسی انہاں دے نال اللہ اکبر منڈا منڈا پا لینے کوئی گل نہیں برادری دا مسئلہ ہے رشتہ داری دا مسئلہ ہے محلے داری دا مسئلہ ہے ہائے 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 کدھر گئی محلے داری کدھر گئی رشتہ داری نبی علیہ السلام دی حدیث دی کوئی اہمیت نہیں میرے پیغمبر دی قانون دی کوئی اہمیت نہیں رب دے قرآن دی رب دے قانون دی کوئی اہمیت نہیں تسی اہمیت دیندے جے رشتہ داراں نو تسی اہمیت دیندے جے برادری اعظم نو تسی اہمیت دیندے جے اللہ اکبر محلے داراں نو ادھر ویکھو سکے باپ نو ڈائریکٹ توحید دی دعوت دیتی ہے فرمایا جڑا وڈا بت سی نا
قرآن دا ہے جزادن الا کبیرن جڑا سارے تو وڈا سی اوندا کان بھی لا دیتا اوندا نک بھی بازو لا دیتا کھوڑا جڑا نو دے موڈے تے رکھ دیتا گھر چلے گئے سکون نہ جناب کوئی پریشانی نہیں کوئی ہچکچاہٹ نہیں حضرت ابراہیم علیہ السلام سکون نہ گھر جا کے ستے نے کوئی پریشانی نہیں اللہ اکبر اینی قوم ہے نمرود ایک سیر دیا اللہ اکبر اپنے آپ کو رب کبھون والا میرا کی بنے گا ڈرے نہیں پریشانی ہوئے جدو قوم واپس میلے تو آندی ہے اپنے رباں دے سامنے جا کر گے انہاں دے کولوں تبرک کھانا چاہندی انہاں دے اگے جا کر کے اپنی التجا کرنا چاہندی ہے تے جدو انہاں ویکھیا رباں دا حال ہی برا ہویا پیا ہے رباں دا حال ہی بگڑیا پیا ہے کیسی بدبخت قوم ہے اپنے جڑے اپنی حفاظت نہیں کر سکتے ہو کسی دی کی کرن گے وہ دنیا دے لوگوں اس واسطے سب تو بہترین چیز ہوئے ہے توحید جس بندے دے سینے دے اندر توحید اللہ دی قسمیں وہ کبھی بھی بندہ اللہ اکبر کبیرہ دنیا آخر دے ضائع نہیں کیتا جائے گا تے اے پتہ کی کہندے قالوا من فعل هذا او بیڑا گرک ہو گیا ہے ساڈے رباں دے نال برا بھلا کنے کیتا ہے ساڈے خداواں نو کنے مارے ہے ھذا بآلہتنا انہ لمن الظالمین ابراہیم علیہ السلام دی ایک ایک حرکت نو رب نے قرآن بنا دیتا ہے اللہ اکبر کبیرہ قالوا سمعنا فتى قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم انہاں دے وچوں ایک بندہ بول کے کہندا ابراہیم نام دا ایک نوجوان نے او انہاں بتاں دے بارے برا بھلا بولدا سی ساڈے رباں دے بارے سانو لگدا ہے اے اوندا ہی فیل ہو سکدا ہے قالوا فاتوا به علی اعین الناس لعلهم یشهدون قالوا اانت فعلت هذا بآلہتنا یا ابراہیم حضرت ابراہیم علیہ السلام نو بلا کے لے آندا جاندا ہے حضرت ابراہیم علیہ السلام بغیر کسی ٹینشن تو حاضر ہو جاندے نے اللہ اکبر پوری قوم گزار دے وے نمرود ظالم دی حکمرانی گزار دے وے اے توحید پرست اللہ دا مجاہد گزار دے کھڑا ہے کہندے نے ابراہیم تو کیتا ہے ساڈے رباں دے نال تے ابراہیم علیہ السلام کہندے نے قال بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون او جڑا بڑا صوبے دار کھواڑا لے کے کھلوتا اندے کولوں کیوں نہیں پوچھ دے جے مینوں کیوں پوچھ دے جے ہو سکدا ہے نہیں آپس لڑائی ہو گئی ہوے او کہندا ہوے میں کرسی لینی میں حکمران ہاں دوسرا کہندا ہوے میں بڑا خدا ہاں دوسرا کہندا ہوے میں بڑا خدا ہاں مینوں کیوں پوچھ دے جے فقالو ابراہیم علیہ السلام کو فرماندے نے بل فعلہ کبیرہم ھذا فاسألو او بڑے صوبے دار دے کولوں کیوں نہیں سوال کردے مینوں کیوں پوچھ دے جے اینوں پوچھو کی معاملہ بنے ہے اللہ اکبر کبیرہ اے توحید پرست نو کبھی بھی کوئی بندہ شکست نہیں دے سکدا کبھی بھی بندہ نہیں ہرا سکدا ساری سپر پاور طاقت گزار دے ابراہیم علیہ السلام نے ایک کوئی سوال کیتا ہے اپنے بڑے دے کولوں پوچھو کی معاملہ بنے ہے اللہ اکبر کبیرہ ہن تکر جنہاں دیاں گردناں چ سریے پئے ہوئے نے ہن تکر جڑے بڑے آکڑے ہوئے سن اے اپنی گردیاں نیویاں کر لیندے نے انہاں دیاں گردناں جھک جاندیاں نے تے کہندے نے فرجعوا الی انفسہم فقالوا انکم انتم الظالمون ثم نکسوا علی رؤوسہم سارے دی مت ماری جاندی ابراہیم نے ایک ہی سوال کیتا ہے قرآن کہندا علی رؤوسہم لقد علمت ما هؤلاء ينطقون ابراہیم تینوں تے پتہ ہے بولن جوگے نہیں حضرت ابراہیم علیہ السلام نے اتھوں ہی انہاں دے سوال دا ہی اٹھایا ہے
ابراہیم علیہ السلام فرماندے نے کی کہندے جے ابراہیم تینوں پتہ ہے تے بولن جوگے نہیں. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے او قوم میری اللہ اکبر اے ہو تے میں کہنا وا اے بولن جوگے نہیں اے ہو تو تے میں تانوں گل سمجھانا چاہنا وا. حضرت ابراہیم علیہ السلام فوراً بول دے نے قال افتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضركم اف لكم. حضرت ابراہیم علیہ السلام فرما رہے نے اف لكم اف تاڈے تے افسوس ہے تاڈے تے اللہ اکبر کبیرہ تاڑیاں عقلاں کدھر چلیاں گئیاں اے ہوتے میں کہنا وا جنہاں دی تسی رب تو علاوہ عبادت کردے جے او بولن جوگے نہیں او نفع نقصان دے مالک نہیں او جڑے اپنی جان نہیں بچا سکدے اپنا محاسبہ نہیں کر سکدے او تانوں کیویں دے سکدے نے او فلکم اے ہوتے گل میں سمجھانا وا والی ماتا بدون من دون اللہ افلا تاقلون. اور تسی عقل کیوں نہیں کردے قبراں تے کیوں جاندے جے حجراں تے کیوں جاندے جے دیگاں چاڑ کے قبراں تے کیوں اللہ اکبر نظر و نیاد ماندے جے او تے بولن جوگے نہیں او تے انہاں نوں اے وی نہیں پتہ سی کدوں اٹھائے جاواں گے. اللہ اکبر کبیرہ کیوں انہاں نوں مشکل کشا تے حاجت روا ماندے جے کہ انہاں دے سامنے سر جھکاندے جے کہ انہاں دے سامنے سوال کردے جے آکھے جی انہاں ساڈی انہاں دے اگے انہاں دی ڈائریکٹ رب دے اگے. اللہ فرمان وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. اللہ اکبر واسطہ تاں پائیدا جے بندہ دور ہووے. اللہ اکبر واسطہ تاں پائیدا جے بندہ ڈائریکٹ کسی دی گل نہ سنے تے پھر کسی دی سفارش پائی جاندی ہے فلاں سفارش کرے گا تے میری گل منی جائے گی. جدوں اللہ فرماندے نے میں تے تہاڈے اینا قریب آ اونے تسی وی اپنے قریب نہیں تے پھر کیوں کسی دے واسطے پاندے جے. نحنو اقرب الیہ من حبل الورید حالے وی لب دسیڑی بندہ کڈا عجیب تیری شارگ تو بھی زیادہ میرا رب تیرے قریب ہے. نحنو اقرب الیہ من حبل الورید حالے وی لب نسیڑی بندہ کڈا عجیب. بالا دس ہاں اس رب تھی بالا دس ہاں اس رب تھی کیڑا تیرے قریب ریتاں تے ٹر دی کیڑی ریتاں تے ٹر دی کیڑی. میرے پیغمبر علیہ السلام دی حدیث ہے اللہ اکبر کبیرہ رات دا اندھیرا ہووے کالے رنگ دا پتھر ہووے کالے رنگ دے پتھر تے چیکی جی چونٹی بھی چل دی ہے کیڑی چل دی پئی ہے. اللہ عرش بری تے بیٹھ گئے اس کیڑی نو ویکھ وی رہے ہے اون دے قدماں دی آہٹ بھی سن رہے ہے. اے او رب العالمین ریتاں تے ٹر دی کیڑی ریتاں تے ٹر دی کیڑی تم کے او سن رہا ہے مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے. سجدہ حرام لو سجدہ حرام لو سجدہ حرام لو بن رب دے ماں سوائے مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے جنہاں دی تسی عبادت کردے جے او کچھ سن دے نہیں او نفع نقصان دے مالک نہیں. اللہ اکبر کبیرہ پہلی ازمائش ابراہیم علیہ السلام دا ابو کافر دے گھروں باہر کر دیتا ہے. دوسری قوم دی ازمائش آ جاندی ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ
حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اللہ نے چند ازمائشاں دے نال آزمایا ہے، اس واسطے دنیا کائنات دے لوگو جتھے رب دی توحید آ جائے، اللہ دا حکم تے آرڈر آ جاوے، پھر اپنی مرضی نہیں کری دی تے دوسری ازمائش اپنی قوم نو سمجھا رہے نے بتاں دی پوجا چھڑ دیو، اللہ دی عبادت کرنے والے بن جاؤ۔ ساری قوم جدوں انہاں نو جواب نہیں آیا، یاد رکھیا جے جیڑا بندہ جھوٹا ہوندا ہے جدوں نو جواب نہیں آندا تہاڈا دشمن بن جائے گا۔ اللہ اکبر، جدوں نو اپنے جواب دی تسلی نہیں ہوئے گی تہاڈے خلاف ہو جائے گا، تہاڈی بغاوت کرنا شروع کر دے گا۔ اس قوم نو جدوں ابراہیم علیہ السلام دی گل دا جواب نہیں آیا، اے ساری قوم ابراہیم علیہ السلام دے مخالف ہو جاندی ہے۔ اللہ اکبر، نمرود دے کول سلسلہ پہنچدا ہے جڑا اپنے آپ نو رب تے خدا کہن والا ہے۔ اللہ اکبر، ابراہیم علیہ السلام نے ساڈے الہاواں دی گستاخی کیتی ہے، ساڈے الہاواں دی بے ادبی کیتی ہے، ساڈے الہاواں دی نافرمانی کیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، ان دی عدالت دے اندر سارے پیش ہو جاندے نے تے سارے مشورہ کردے نے، اے کہندے نے اللہ اکبر، ابراہیم علیہ السلام جب تک زندہ رہے گا ساڈے الہاواں دی بدتمیزی کردا رہے گا، ساڈے الہاواں دی مخالفت کردا رہے گا، ہن کی کیتا جاوے؟ اگے جی ابراہیم علیہ السلام نو مار دیتا جائے، ابراہیم علیہ السلام نو قتل کر دیتا جائے۔ شروع تو یہ معاملہ چلتا آ رہا ہے، حضرت نوح علیہ السلام تو لے کے آقا علیہ الصلوۃ والسلام تک جن نے بھی توحید دے علم نو اٹھایا ہے، لوگوں نے ان دی مخالفت کیتی ہے، انہوں نے توحید دی دعوت دیتی ہے، لوگوں نے انہوں دی بغاوت کیتی ہے۔ میرے پیغمبر علیہ السلام صفا دی پہاڑی تے کھڑے نے، آقا فرماندے نے اگر میں آکھاں اللہ اکبر کبیرہ فلاں قبیلے تو لوگ آ کے تہاڈے تے حملہ کرن والے نے، اللہ دے نبی تسی اتے کھلوتے جے، اسی تھلے کھڑے ہاں، سانوں نظر نہیں آ رہا، لیکن تیری زبان دی اتنی صداقت ہے، تو اتنا امین ہے، صادق تے امین ہے، کدی اسی تینوں جھوٹا نہیں پایا، اسی پھر بھی تیری زبان تے یقین کر لواں گے۔ ہن تک ابو لہب گواہیاں دے رہے ہیں، ابو جال میرے پیغمبر دی زبان دی گواہی دے رہے ہیں، کافر جڑے میرے پیغمبر دی زبان دی گواہی دے رہے نے۔ جدوں آقا علیہ السلام نے آکھیا ہے اتنا یقین ہو گیا تانوں میری زبان تے، پھر کہہ دیو قولوا لا الہ الا اللہ۔ جدوں لا الہ الا اللہ دا جملہ میری زبان تے آیا ہے، سب تو پہلے ابو لہب نے مخالفت کی ہے، سارے میرے پیغمبر تے خون دے پجاری بن گئے، خون دے دشمن بن گئے۔ اس واسطے جنہ بھی اللہ اکبر کبیرہ توحید دی آواز نو بلند کیتا ہے، لوکاں نے انہاں دی مخالفت کی ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی بھی نہ سارے نے مخالفت کی ہے۔ اگے جی چیخا جلائی جائے، اگ نو جلایا جائے، ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اگ دے اندر سٹیا جائے، ہن لکڑیاں کٹھیاں کیتیاں جا رہی ہیں۔ اللہ اکبر، انہوں نے کی آکھیا ہے اللہ دی عبادت کرنی، تو ساری قوم مخالفت کر دیے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام واسطے لکڑیاں کٹھیاں کیتیاں جا رہی ہیں کہ انہوں نے اگ دے اندر سٹیا جائے۔ جے زندگی رہی تو انشاءاللہ اتوں اگلا جمعہ شروع کریں گے ابراہیم علیہ السلام نے کیویں انہوں نے چیخا چ سٹیا تے رب نے پھر کیویں بچایا۔ پھر ابراہیم علیہ السلام دا تے نمرود دا مناظرہ بھی ہویا، قرآن دے اندر بات موجود ہے۔ انہیں آکھیا اس بندے نو میرے سامنے لے کے آؤ، میں انہوں دے نال مناظرہ کرنا چاہنا۔ اللہ اکبر کبیرہ، پھر ابراہیم علیہ السلام نمرود دے سامنے پیش ہوئے تے نمرود نے چند سوال کیتے، ابراہیم علیہ السلام نے ان دے جواب دیتے۔ انشاءاللہ اگلے جمعے آمین وما توفیق اللہ باللہ۔